توں مغفرت منگوا کے جا رہے ہیں۔ Wrote by Mr. Thalia. لگسی شام ولے سی ٹریا جدوں قافلہ، اگے اگے سی سید دا سر جا رہیا۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سر اگے سی۔ دنیا اتے بڑے بڑے ظلم ہوئے، تاریخاں نے ذکر کیتے۔ ہلاکو خان کہ بڑا مشہور ظالم ہویا، اور بھی بڑے بڑے لوگ، یزید توں پہلے بھی، پچھوں بھی، فرعون دا ظلم، نمرود دی زیادتی اور شداد دا ظلم اور جناب پبلک دے اتے سخت گرفت اور فرعون دا 70,000 بچے نوں قتل کر دینا حضرت موسیٰ دی پیدائش دے خطرے دی وجہ توں۔ اتنے بڑے بڑے واقعات حدیثاں دے اندر موجود نیں اور تفسیراں دے اندر موجود نیں، لیکن ایہہ واقعہ بالکل الگ سی۔ ایتھے بیماری بھی سی، یتیمی بھی سی، 12 سال عمر بھی سی، تے بیٹا اوہ سی جیہڑا جیہدے ہتھ دے اندر اپنے ابے دا سر پکڑیا سی۔ ایہہ گھڑیاں جس طرح آپ دے بیمار دیاں گزریاں ہون گیاں، جس طرح امام عالی مقام دا بیٹا اس میدان دے وچوں گزر کے گیا ہووے گا، جس طرح آپ نے اپنے باپ ول توجہ فرمائی ہووے گی، جس طرح حضرت زینب نے تسلیاں دتیاں ہون گیاں، عابد نوں جیویں پہنائیاں سی کڑیاں تے بیمار نے جیوں مہاراں سی پھڑیاں، اٹھاں تے جیویں پردے داراں سی چڑھیاں، گزریاں قیامت دیاں جیویں گھڑیاں۔ ایہہ وقت جس طرح گزرے ہون گے، عجیب و غریب منظر ہوندے۔ اک اتفاق ہویا، سفر کردیاں کردیاں دیکھیا بچی اڈے تے رہ گئی۔ بالک سوار ہو گیا، بچی اڈے تے دہائی پائی، میں وی سوار ہونا سی۔ بچی دہائی پائی، ابا، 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 بس چل گئی۔ میرے دل وچ خیال آیا، ایہہ ہن ابا اگلے اڈے تے یاد کرے گا، ایہہ ہنے گنتی ہوئی یاد کرے گا۔ جس ویلے ہتھ وچوں بیگ سامان رکھ بیٹھا، اس ویلے یاد کرے گا، اتر جائے گا، ادھروں آن والی بس تے آ جائے گا، اوہ فیر اپنی بچی نوں چک کے لے جائے گا، ملاقات ہو جائے گی۔ اگر بچی بول کے سانوں دسیا میں کتھوں دی رہن والی ہاں، اسی وی پہنچا کے آ جاواں گے۔ ایہہ تے واقعات اس قسم دے ہوندے ہی رہندے نیں۔ لیکن اوہ جس ویلے بچیاں گزر رہیاں سی، جنہاں دی آواز سننے والا بھی کوئی نہیں سی، مگروں تلاش کرنے والا بھی کوئی نہیں سی، جنہاں مگروں پہنچنے والا بھی کوئی نہیں سی، جنہاں دی کیفیت ایہہ سی کہ عابد نوں جیویں پہنائیاں سی کڑیاں تے بیمار نے جیوں مہاراں سی پھڑیاں، اٹھاں تے جیویں پردے داراں سی چڑھیاں، گزریاں قیامت دیاں جیویں گھڑیاں۔ اس منظر دے سلسلے وچ اہل بیت اسیران، قیدی کربلا وچوں قیدی ہو کے نکل رہے سی۔ 10 محرم دا دن گزردا گزردا چلا جاندا ہے، سورج غروب ہون تے آ جاندا ہے۔ لوکاں دی رات پون والی سی تے بیبیاں دی دن بھی رات نال بدل چکیا سی۔ حضرت جناب امام عالی مقام دا خاندان اسیرانِ کربلا دی حیثیت دے نال اہل بیت رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے جا رہے ہیں۔ آسمان بھی ایہہ منظر دیکھیا، زمین نے بھی ایہہ منظر دیکھیا، ملائکہ نے بھی دیکھیا، حوراں نے بھی دیکھیا، سب نے دیکھ کے عرض کیتی، مولا، اج اس ماں دی دھی جا رہی ہے، بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں۔ اے قدر والے جانتے ہیں قدر و شانِ اہل بیت۔ ہر کسے نے دیکھیا، جناب حضرت زینب پاک رضی اللہ تعالیٰ عنہا صبر دے نال، رضا دے نال، استقلال دے نال، استقامت دے نال، پردے دے نال، اسے طرح اپنی پاک دامنی دے نال سفر جاری رکھیا۔ 11 محرم دی رات آئی، دشمن شمر دے لشکری، انہاں نے پروگرام بنایا کہ ساڈے سپاہی نیں بھکھے، انہاں دی روٹی دا انتظام کیتا جائے۔ اک ریت دے ٹیلے تے بیبیاں نوں بٹھایا، حضرت امام زین العابدین رضی اللہ عنہ بھی انہاں دے کول ہی لٹایا یا بٹھایا، اور امام عالی مقام دے لشکر دے وچوں اک ڈاچی تے تکبیر پڑھی، ڈاچی ذبح کر لئی، گوشت پکایا۔ جس ویلے تقسیم کرن لگے، آواز دتی، اے لشکریو، اے عسکریو، اے سپاہِ یزید، لیاؤ اپنے اپنے برتن، روٹی تیار ہے۔ جس ویلے برتن لے کے آئے، سالن بھانڈیاں چ پین لگا، جس ویلے اوہ خون ہی خون، اوہ سارا خون ہی خون۔ امام زین العابدین نوں بلا کے پچھیا، اے ابن حسین، تہاڈی کوئی ڈاچی بیمار ہے؟ آپ نے فرمایا، ساڈی کوئی ڈاچی بیمار نہیں۔ اوہ کہن لگے، فیر ایہہ ذبح کیتی تے خون ٹھیک نکلیا، رنگ ایہدا سرخ سی، لیکن ہن خونو خون ہو گیا۔ آپ نے فرمایا، بیمار نہیں سی، اگر ایہہ خون ہو گئی ہے تے مینوں دسو کیہڑی ڈاچی ذبح کیتی ہے؟ اوہ کہن لگے، لائن وچوں چوتھی۔ آپ نے فرمایا، ایہہ ڈاچی، ایہدے اتے مدینے توں میرا ویر اکبر سوار ہو کے آیا سی۔ اگر ایہہ خون بن گئی ہے تے اللہ نوں منظور نہیں کہ سواری پاک دی ہووے تے خوراک پلیت دی بن جائے۔ انہاں نے حضرت امام زین العابدین نوں جھڑکیا۔ آپ نے فرمایا، اہل بیت کھبے پاسے، گستاخیاں بے باکیاں۔ لعنت اللہ علیکم دشمنانِ اہل بیت، لعنت اللہ علیکم دشمنانِ اہل بیت، لعنت اللہ علیکم دشمنانِ۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سر یہودیاں دا کنیسہ سی، اوہدی دیوار نال کھڑا کر دتا۔ ادھی رات دا ویلا سی، وچوں حبر الاحبار، یہودی علماء دا سردار، ایہہ عبرانی زبان دا لفظ ہے، جیہڑا ترجمہ تہاڈے سامنے پیش کر دتا ہے اردو دے اندر۔ اوہ نکلیا، اس نے نکل کے پچھیا، "پہرے دار، تیرا ناں کی ہے؟" پہرے دار نے عرض کیتی، "میرا ناں ابو الخلوق کوفی۔" اوس آکھیا، "ایہہ سر کس دا ای؟" اوہ کہن لگا، "رأس الحسین۔" ایہہ امام عالی مقام دا سر ہے۔ جھٹ باز ہوئی، انکار کیتا۔ بالآخر امام عالی مقام دے سر دا اس نے اعلان کر دتا، امام حسین دا سر ہے۔ اوہ کہن لگا، "أین الحسین؟ ایہہ کیہڑے حسین دا سر ہے؟" اوس آکھیا، "ابن علی، علی دے بیٹے دا سر ہے۔" اوس آکھیا، "فیر اوہ حسین دا سر ہے جو جواں بیٹے کی میت، ارے، پر نہ رویا وہ حسین، اور جس نے سب کچھ کھو کے پھر کچھ بھی نہ کھویا وہ حسین، اور جو دھاتی ریت کے شعلوں پہ سویا وہ حسین، اور جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین۔" ایہہ کیہڑا حسین ہے؟ حشر تک آکھے گی دنیا، ایہہ کربلا والا حسین۔ حشر تک آکھے گی دنیا، ایہہ کربلا والا حسین۔ دین دا بانی تے بنیا لا الہ والا حسین۔ ایہہ کیہڑا حسین ہے؟ کانپتی ہے جس کی پیری کو جوانی دیکھ کر، اور ہنس دیا جو تیرے قاتل کی روانی دیکھ کر۔ ایہہ اوس حسین ابن علی دا سر ہے۔ اوہ کہن لگا، "ہاں ہاں۔" اوہ کہن لگا، "میں ایہدے نانے دی شان تورات وچ پڑھی اے، میں اوہدے دوہتے دی وی کچھ نہ کچھ آزمائش کرنی چاہنا آں، 10,000 روپیہ صبح ویلے دے دیاں گا، ایہہ سر مینوں دے دیو۔" اس نے کہیا، "میں اکیلا نہیں کر سکدا، میں اپنے کسے بڑے افسر دے کولوں پچھنا واں۔" اوہ خولی کول گیا، شمر کول گیا، حبر الاحبار دا واقعہ عرض کیتا، عرض کیتی، اوہ 10,000 روپیہ دیندا ہے، دروازہ اک ہی ہے، خطرہ نسن دا کوئی نہیں، میں اگے بیٹھ جاواں گا اور میری وی کچھ نہ کچھ سکون مل ہو جائے گا، تے روپیہ وی ملدا ہے۔ تہاڈا پروگرام کی ہے؟ انہاں آکھیا، اسی دنیا دے کتے ہاں، اس دولت دے پچھے اسی ایمان برباد کر بیٹھے ہاں، اس واسطے اگر کچھ ملدا ہے تے لینے چ کوئی حرج نہیں۔ امام عالی مقام رضی اللہ عنہ دے خاندان دے افراد دے اتے جیہڑے ظلم ہوئے، اوہ رہندی دنیا تک دوست توں دوست ہن اور مرنے والیاں نوں یاد رہن گے۔ امام عالی مقام دا سر لینا کر لیا، 10,000 روپیہ انہاں نے من لیا کہ ٹھیک، صبح ویلے دے دئیں۔ حبر الاحبار لے گیا کنیسے دے اندر۔ ایہہ جس طرح دروازے توں اندر عمارت ہے، صندل دی لکڑی دا میز سی، اوہدے اتے امام حسین رضی اللہ عنہ دا سر اس نے اس طرح رکھ دتا۔ جھاتی مار کے دیکھیا، امام عالی مقام دے والاں وچ ریت نظر آئی۔ آپ دی گردن تے جس ویلے تلواراں چلدیاں رہیاں، گردن جس ویلے کٹدی رہی ہے، امام جس ویلے اعلان کردے رہے، سبحان ربی الاعلیٰ، اس ویلے امام عالی مقام دے والاں چ ریتا پے گیا سی، اوہ کنگھی پھیرن لگ پیا ہے۔ امام عالی مقام دی داڑھی مبارک دے وچوں ریت ساری اس نے برآمد کر لئی، آپ دیاں والاں وچوں وی ریت ساری جمع کر لئی۔ ریت جمع کر کے اک رومال اتے رکھ دتی۔ ریت نوں وی دیکھدا رہیا ہے، امام عالی مقام دے سر نوں وی دیکھدا رہیا ہے۔ ویلا پھر آ گیا ہے قبولیت دا، ویلا آ گیا جناب تہجد دا، ویلا آ گیا جس ویلے اللہ گناہگاراں نوں مقام ولایت عطا کردا ہے، ویلا اوہ آ گیا جس ویلے آنسو گرے ہوئے اللہ قبول کردا ہے، ویلا اوہ آیا جس کھڑی والے مرد کامل نے آکھیا، نت نت ہتھ لگدا ناہی ایہہ کرباں دا ویلا، تے رب جانے پھر نال اسباب دے کد ہووے گا میلا۔ اوہ وقت قبولیت دا آیا۔ ایہہ تے سیف الملوک دی گل دسی اے، قرآن مجید کولوں پچھ کے دسیے وقت کیہڑا آیا۔ فرمایا، فتہجد بہ نافلۃ لک۔ اوہ قبولیت دا ویلا آیا، سحری دا ویلا آیا، اوہ اللہ تبارک و تعالیٰ دے سامنے ذکر تے شکر تے صبر، رضا وفا دا ویلا آیا۔ خلوت وچ گوڈے لا کے اللہ دے رونے دا ویلا آیا۔ امام عالی مقام دے ہونٹ ہلن لگ پئے۔ اس نے امام عالی مقام دے ہونٹاں تے کن رکھیا، آپ دے منہ وچوں آواز آئی، سبحان ربی الاعلیٰ۔ حیران ہویا، ششدر ہویا، کہن لگا، کٹے سر نال تھلے دھڑ وی کوئی نہیں تے رات ہے، سانس وی کوئی نہیں۔ رنگ حیا وی کوئی نہیں۔ تے ایہدے وچ ایہدے باوجود آواز آ رہی اے۔ امام عالی مقام دے سر دی کرامت دیکھ کے اوہدیاں اکھاں وچوں آنسو آؤن لگ پئے۔ اوہ ریت جیہڑی امام عالی مقام دی داڑھی مبارک وچوں کنگھے نال برآمد ہوئی سی اور رومال اتے لگی ہوئی سی، اس ریت نوں فیر چمن لگ پیا اور کہن لگ پیا، اے خاکِ کربلا، تو اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ نعشِ جگر گوشۂ رسول۔ ارے خونِ اہلِ بیت سے تیری پیاس بجھ گئی، رنگین کر گیا تجھے خونِ رگِ رسول۔ امام عالی مقام دے سر دی کرامت دیکھی، امام حسین رضی اللہ عنہ دے سر نوں گواہ بنا کے کہندا اے، تیرا جد امجد نانا قرآن ناطق، اوہ وی موجود نہیں بظاہر، تیرے والد وی موجود نہیں، میں تیرے سر نوں گواہ بنا کے دین موسیٰ نوں ترک کرنا، تورات دی تعلیمات منسوخ نوں ترک کرنا، میں قرآن مجید تے عمل کرنا، اور میرے سر جس طرح اپنی تسبیح پڑھنا اے، میرے کلمے دا وی گواہ ہو جائیں۔ اس نے پڑھیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ امام عالی مقام دی ایہہ حسین ماتم دے قابل نہیں سی۔ ایہہ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ سیاپے دے قابل نہیں سی۔ ایہہ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دہائی ہائے وائے دے قابل نہیں سی۔ ایہہ تے اوہ حسین سی جنہوں فرشتیاں دیکھ کے آکھیا، مرحبا حسین۔ حوراں دیکھ کے عرض کیتی، کٹے سر نال تسبیح پڑھنے والیا، واہ واہ حسین۔ امام عالی مقام نوں ہدیہ خراج عقیدت پیش کیتا اور ہر کسے ویکھ کے آکھیا، حشر تک آکھے گی دنیا، ایہہ کربلا دا حسین، دین دا بانی تے پڑھیا لا الہ الا حسین۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ دے سر دی کرامت تے اک کلمہ پڑھ لیا۔ فجر دا وقت ہویا، پہلے امام عالی مقام دا سر تلیے تے رکھیا، آنسو جاری سی، کلمہ زبان اتے جاری سی۔ خولی دی جھولی وچ جا کے سر پایا، دوجے پھیرے، پہلے پھیرے 10,000 روپیہ لے گیا، خولی دی جھولی چ پا کے آیا۔ دوسرے پھیرے امام عالی مقام دا سر لے کے گیا، جا کے خولی دی جھولی چ پان لگا، سر وچ رکھیا، منہ وچوں جاری ہویا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ خولی نے پچھیا، تینوں کس پڑھایا؟ راتیں یہودی تے ایس ویلے مسلم، راتیں کنیسے والا ہن مسجد والا، راتیں تورات والا ہن قرآن والا، راتیں کلیم اللہ دا کلمہ گو، ہن حبیب اللہ دا کلمہ گو۔ ایہہ فرق کدھروں آیا؟ ایہہ کلمے کون پڑھا گیا؟ ایہہ کس نے تینوں تمیز دسی کٹے سر دے نال؟ امام عالی مقام رضی اللہ عنہ دے سر نوں راتیں لگا کے کلمہ توں کس طرح پڑھ لیا اے؟ Upload by Mr. Thalia. ایہہ پچھن والی نہیں تے میرے وی دسن والی نہیں۔ ایہہ تیری قسمت تیرے نال، میری قسمت میرے نال۔ او ساکیا ذرا مینوں چاہیدا پتہ تے لگ جائے۔ او ساکیا، اس کٹے سر نے ای مینوں کلمہ پڑھایا۔ اوہ کہن لگا، کس طرح؟ اس نے فیر امام عالی مقام دے منہ وچوں سبحان ربی الاعلیٰ دے ورد دا واقعہ سنایا۔ اوہ آدمی شمر کہن لگا سی کہ اس نوں اس قابل نہیں سی سمجھدے۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ، اوہ حبر الاحبار نے، جیہڑا اس ویلے یہودی تے اس ویلے مسلمان سی، اوہ کہن لگا، نہ تیرے مقدراں دی گل اے، نہ میرے مقدراں دی گل اے، ایہہ اپنے اپنے نصیباں دی ہوندی اے گل، اپنے اپنے نصیباں دی ہوندی اے گل، اپنے اپنے نصیباں۔ ایہہ مقدراں دی گل ہوندی اے۔ کوئی آدمی اینی اینی دور توں روپے خرچ کر کے، گسالہ توں، باہر موسے توں، جیسک توں، جرنڈ توں، بوتھ توں، قرب و جوار توں، دور دراز توں، بڑے بڑے شہراں توں جمعہ پڑھنے واسطے تشریف لے آؤندے۔ کوئی گناہگار بدقسمت ہووے تے مسجد دی دیوار دے نال آواز پئی جاندی ہووے تے حاضری نہیں ہوندی۔ ایہہ نہ اوہناں دے بس دی گل اے، نہ نہ آؤن والے بس دی گل اے۔ اپنے اپنے نصیباں دی ہوندی اے گل، اپنے اپنے نصیباں دی۔ کوئی آدمی جمعے دی اذان سنے تے آواز دیندا اے، بچیاں، میں جمعہ پڑھن جانا اے، مینوں فارغ کرو جلدی۔ آمین۔ اور کوئی اوہ اے جیہڑا جمعہ پڑھن جاندے بندے نوں ویکھ کے تے سڑ جاندا اے۔ جیہڑے ایہہ وڈے مسیت ہن، ایہہ وڈے نمازی، جیہڑا اوہدے اندر عناد ہے جمعے دے خلاف، ایہہ اوہدے بس دی گل نہیں ہے، عناد یزیدی ہے۔ اور جیہڑا نماز پڑھنے والے دے اندر شوق حسینی ہے، نہ اوہدے بس دی گل ہے، نہ ایہدے بس دی گل ہے۔ اپنے اپنے نصیباں دی ہوندی اے گل، اپنے اپنے نصیباں دی ہوندی اے۔ ایہہ مقدراں دیاں گلاں ہوندیاں، کوئی حضوری بن گیا تے کوئی جناب کفوری بن گیا، کوئی منکر بن گیا، کوئی مقر بن گیا۔ نجات دا ذریعہ تے مسجد توں باہر کوئی نہیں، لیکن ایہہ قسمت دے سودے ہوندے نیں، بس دی گل نہیں ہوندی۔ امام عالی مقام رضی اللہ عنہ سر دے کے واپس چلا گیا قافلہ۔ اسیراں نے کربلا دا صبح ویلے پھر چلایا۔ آپ دے بیمار رضی اللہ تعالیٰ عنہ اسے طرح پھر چل پئے۔ ہوش کرو بچیاں والیو، اک رات بچہ گھر نہ آوے، مسجد چ اعلان ہوندے، اڈیاں اتے چھاپے لگدے، پولیس اسٹیشناں تے اطلاعاں جاندیاں، اخباراں چ اشتہار چھپدے نیں۔ ایتھے چھپے ہوئے کوئی نہیں، لگے جاندے سی، مگر ڈھونڈن والا کوئی نہیں۔ ایہہ منظر اوہ سی کہ شام ولے سی ٹریا جدوں قافلہ، اگے اگے سی سید دا سر جا رہیا۔ امام عالی مقام آپ بھی نال نیں تے بیٹا بھی نال۔ دمشق، کوفہ آنے والا سی۔ گورنر ابن زیاد نے منادی کرائی، غازی جیت کر اور باغی قیدی ہو کر آ رہے ہیں۔ نعوذ باللہ۔ فوج دی جرأت نوں زیادہ مضبوط کرنے واسطے خوش آمدانہ استقبال کرو اور اپنی فوج دے نعرے لگاؤ اور امام عالی مقام رضی اللہ عنہ دی جماعت دے متعلق بکواس کرو۔ دنیا گورنر دی خوشامد واسطے چڑھ گئی، چھتاں تے، کوٹھیاں تے، دیواراں تے، درختاں تے، گلیاں چ آئے۔ حضرت امام زین العابدین رضی اللہ عنہ تشریف لے جا رہے۔ اس آزمائش توں گزریا دین، اور امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ اس آزمائش توں گزرے۔ ایہہ ساریاں تکلیفاں، کچھ لوگاں نے پروپیگنڈا شروع کر دتا ہے، حسین کرسی واسطے لڑے۔ کرسی واسطے بڑے آدمی لڑدے رہندے، لیکن کوئی اپنی نال 6 مہینے دا بچہ بھی لے گیا کدے؟ کرسی والے لوک کدے نال بھیناں بھی لے گئے؟ کرسی والے لوک کدے نال حضرت سکینہ جیسی 7 سال دی بچی بھی لے گئے؟ امام عالی مقام دے سفر دا آغاز کی سی؟ مکے دے اندر امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما نیں، کوفی آؤندے تے کہندے نیں، الکوفی لا یوفی، کوفی بے وفا، میں انہاں دے گھر نہیں جانا، انہاں دی دعوت تے نہیں جانا۔ اوہ کہندے نیں امام عالی مقام دے کول آ کے، حضرت جی، تسی خلافت واسطے، حکومت واسطے نہ چلو۔ کس واسطے چلو؟ ان الدین عند اللہ الاسلام۔ امام لڑائی کرنے واسطے آؤندا تے 72 بندے ہی نال ہونے سی۔ امام عالی مقام اگر دس کے ٹردے مدینے اور مکے چ میں جنگ کرنے واسطے چلیا تے 72,000 نال ہونے۔ اگر اج تہانوں سن کے امام عالی مقام دا ذکر سناؤندے تے اس ویلے حسین دے اتنے منکر لوگ ہو گئے سی۔ امام عالی مقام سب نوں کہہ کے آئے سی کہ میں تبلیغ واسطے جا رہا ہاں۔ کہ قافلے چلدے نیں، اتنے آپ لے جاؤ۔ لڑائی کرنے والے لوگ 6 مہینے دے بچے نال نہیں لے جاندے۔ امام عالی مقام نوں کرسی دی طلب کوئی نہیں سی۔ کرسی دی طلب انہاں لوکاں نوں ہوندی ہے جنہاں نوں دنیاوی وقار تے اپنی چمک دمک دا شوق ہووے۔ حسین نوں دیاں قدماں تے لکھاں کرسیاں تے بہن والے حسین دے قدماں دی مٹی دے برابر بھی نہیں ہو سکدے۔ جیہڑا رسول دیاں موڈھیاں تے بیٹھا، ہن کرسی تے بیٹھن دا چاء کیہڑا سی؟ امام عالی مقام رضی اللہ عنہ دے متعلق ایہہ جھوٹا پروپیگنڈا۔ اور جیہڑا امام حسین دے متعلق ایہہ گل کہندا ہے کہ حسین حکومت دے تخت دے لالچ چ لڑیا ہے، اوہ بندہ اگر مر جائے تو اوہدا جنازہ بھی حرام ہے۔ اوہ یزیدی ہے۔ جس بندے دا تاریخی نقطۂ نظر نال ایہہ عقیدہ ہووے، اوہدے وچ تے یزید دی فوج وچ کوئی فرق نہیں۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ ہرگز نہیں۔ یزید لڑیا سی تخت واسطے تے یزید ولوں کتنی Upload by Mr. Thalia. یزید تے بالکل تاریخ دسدی ہے صاف حکومت دے لالچ چ لڑیا، لیکن ادھروں بھی کوئی نال عورت آئی سی؟ کدے کسے تاریخ دے عالم کولوں اج تک سنیا؟ اوہ تخت واسطے لڑنے والے نال تے بی بی آئی کوئی نہیں، کیونکہ جیہڑے اقتدار واسطے لڑدے نیں، اوہ عورتاں نال کدی نہیں لے۔ امام عالی مقام سفر تبلیغ واسطے جا رہے سی، اس وجہ توں 6-6 مہینے دے بچے وی نال۔ اگر یزید فنون حرب نوں جاندا سی کہ ایہو جہے حالات دے اندر بچیاں نال نہیں لے جائی دا، تے ذوالفقار حیدری دا مالک حسین، حیدر کرار دا لخت جگر حسین، ابو تراب دا نور نظر حسین، راکب دوش رسول حسین، دلبند مرتضیٰ حسین، نور دیدہ زہرا حسین، اوہ نہیں سی علم کہ یزید بچیاں نہیں نال لے جا رہیا تے میں لڑائی جان لگیا، دھی نال کیوں لے جاواں؟ حیرت ہے، افسوس ہے کہ لوگاں جوں جوں قیامت قریب آ رہی ہے، یزید تے ترس آن لگ پئے۔ امام عالی مقام رضی اللہ عنہ دے متعلق خبردار ایہو جہی تنقید کسے آدمی کولوں سنی۔ حسین نوں کوئی لالچ نہیں سی اقتدار دا، وقار دا۔ امام عالی مقام رضی اللہ عنہ دے قدماں توں دنیا قربان ہوندی سی اس ویلے۔ امام حسین اور امام حسن دے متعلق صحابہ دا عقیدہ کی سی؟ حضرت عمر رضی اللہ عنہ دے کول آ کے بچے نے اک دن جا کے عرض کیتی، امیر المومنین نے حضرت عمر رضی اللہ عنہ، کہ اسی ہم عمراں دے بچے کھیل رہے سی، تے میرا کوئی امام حسن نال کھیڈدیاں کھیڈدیاں طبیعت وچ تلخی آ گئی، تے امام حسن مینوں گلے توں پھڑ کے فرمایا، ہٹ پراں ساڈے نوکر دیا پترا۔ تے حضرت عبداللہ ابن عمر، حضرت عمر دے صاحبزادے دوڑ کے ابے کول گئے۔ ابا، اسی امیر المومنین، بنو عدی قبیلے دے سردار، قریشی، مکی، مدنی، السابقون الاولون من المہاجرین، اس جماعت نال تعلق رکھدا ہے میرا باپ۔ اور پھر عشرہ مبشرہ وچوں ابو بکر فی الجنۃ و عمر فی الجنۃ۔ تے مینوں کہندا نوکر دیا پترا۔ حضرت عمر نے فرمایا، مینوں وکھا تے سہی۔ امام عالی مقام نوں کی ضرورت سی اس قسم دے فسادات چ حصہ لین؟ حضرت عمر آئے، بچے سمجھیا میرا باپ بدلہ لوے گا۔ امام حسن کولوں حضرت عمر نے آ کے پچھیا، اے میرے بیٹے نوں تساں کہیا نوکر دیا پترا؟ آپ نے فرمایا، ہاں میں کہیا ہے۔ حضرت عمر نے فرمایا، صرف زبانی نہ آکھ، لکھ کے دے۔ امام حسن نے لکھ کے دتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ لکھا کے ٹر پئے تے بیٹے نے عرض کیتی، ابا جی، میں بدلہ لینے واسطے بلایا سی کہ دستخط کرانے واسطے بلایا سی؟ حضرت عمر نے فرمایا، ٹھیک کہندا ہے، اگر حسن نال توں چاہنا ہے بچپن دی عمر وچ مقابلہ کرنا تے اوہدی ماں جیہی پہلوں ماں لیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے پتر نے عرض کیتی، ابا توں نے ایہہ لکھا کے کی کرنا ہے؟ حضرت عمر نے فرمایا، قیامت دے قریب کچھ لوکاں مینوں کہنا ہے کہ اہل بیت دا مخالف سی۔ فرمایا، میں ایہہ تحریر کفن چ رکھا کے رکھ کے قیامت والے دن وی نال لے کے اٹھاں گا کہ صرف میرے کولوں نہ پچھو، انہاں کولوں پچھ لو میرے تے انہاں دے تعلقات کیہو جہے ہیں۔ جناب امام عالی مقام Upload by Mr. Thalia. رضی اللہ عنہ دا سر لے کے پہنچے۔ ابن زیاد گورنر دی خوشامد واسطے استقبال ہوئے۔ بیبیاں کمریاں وچ پابند کیتی۔ حضرت زینب نے فرمایا، شیری، میں غیر محرم مرد نال گفتگو نہیں کرنی، جا میری طرفوں انہاں نوں کہہ دے، میں تہاڈے کول ہور کجھ نہیں منگیا، اک گل من لو۔ عرض کیتی، حکم کرو، میں جا کے گل کرنی آ۔ فرمایا، انہاں نوں آکھ، میرا بھتیجا پیدل آیا ہے تے دکھی ہے، تے بیٹیاں کولوں ایہہ غم نہیں سہن ہوندے۔ میرے ویر دے سر چوں خون دے قطرے گردے رہے تے میرے بھتیجے دے کرتے اتے پوندے رہے۔ تے ہن پتہ تے ہے سی نا میرے ابے دے سر چوں خون پیا گردا۔ ایہہ دکھ وی برداشت کیتے نا عابد نے۔ ہور میں کجھ نہیں منگدی، تے عابد نوں الگ کمرے چ نہ بند کرو، میرے کمرے چ بند کرو، میں راتی پتر نوں جھولی چ رکھ کے آرام کراں۔ ابن زیاد گورنر نے آکھیا، نہیں مننا۔ حضرت زینب پاک رضی اللہ تعالیٰ نے فرمایا، اللہ دے حوالے، اگے گزریاں جتھے اتنیاں راتاں، ایہہ وی گزرے گی۔ آپس وچ انہاں دی بات شروع ہو گئی۔ کھولی کہن لگا، میں امام دا سر گھر لے جانا۔ ابن زیاد کہن لگا، میں جتھے دوجے رکھے اوتھے رکھنا۔ بات شروع ہو گئی۔ جناب امام عالی مقام رضی اللہ عنہ دے متعلق، سر دے متعلق۔ کھولی نوں خطرہ سی کہ کدھرے امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا سر ابن زیاد دے قبضے چ آ گیا تے میرے توں بغیر دمشق لے جائے گا اور یزید نوں کہوے گا، ساری کارروائی میں کیتی ہے اور سب توں بڑا انعام اوہنوں ملنا جس نے ایہہ کم کیتا۔ لہذا میں گھر لے جاواں۔ گل طے ہو گئی کہ جا لے جا۔ شام توں بعد اوہ اپنے گھر ول سر لے کے ٹر پیا۔ اپنی گلی وچوں جاندا سی پیا، نیزہ اوہدے ہتھ وچ سی تے خیال آیا، میری بیوی حاجن، میری بیوی عبادت گزار، میری بیوی مصلے، تقوے، طہارت والی۔ اوہ حج کرن گئی، امام حسین دی کئی واری زیارت کر کے آئی تے کئی واری گھر آ کے اوہدی گل وی سناندی۔ اس امام نوں پہچان لیا تے میرا گھر اجڑ جانا ہے۔ ہن کی کریے؟ ٹردا وی سی، سوچدا جاندا سی، رستے وچ خیال آیا، اوہ ابن زیاد نوں تے دینا نہیں۔ ہور کی کراں؟ طے کر لیا کہ دروازے اگے تنوری ہے، گھر توں باہر، بی بی راتی اندر ہونی ہے کدھرے، تے میں تنوری چ امام دا سر رکھاں۔ جیہڑا رسول دیاں موڈھیاں تے چڑھیا، اوہدا سر فیر تنوری چ رکھیا۔ Upload by Mr. Thalia. ریت دا گھڑا بھر کے اتے رکھ چھڈیا۔ امام عالی مقام رضی اللہ عنہ دا سر رکھ کے اندر گیا۔ عورت نے پچھیا، کدھر رہے ہیں؟ کہن لگا، حق اور باطل دی جنگ ہوئی، کئی دن اوتھے لگ گئے۔ عورت نے پچھیا، بنیا کی؟ کہن لگا، باطل شکست کھا گیا، حق والے جیت گئے۔ عورت نیک سی لیکن سیاستدان نہیں سی۔ مرداں نال سٹیجاں تے جانا، تقریراں مقریراں وغیرہ وغیرہ، ایہہ کم نہیں سی کرنا۔ اوہنوں کوئی پتہ نہیں سی، ویسے بڑی نیک سی۔ کہن لگی، اگر حق نوں فتح ہوئی تے الحمدللہ، کھانا کھاؤ، سو جاؤ، آرام کرو، صبح باقی دیاں گلاں کراں گے۔ سو گیا موذی۔ سرگی ویلے دا وقت آیا، عورت تہجد گزار سی، لوٹا پھڑ کے پانی بھرن جا رہی ہے، تنوری کولوں گزری تے وچوں آیا چانن، لوٹا ہتھ وچوں گر گیا۔ اوہ فوراً گھڑا چکیا ہے، چانن کس قسم دا تنوری وچوں لگ رہیا ہے، نہ دیوے دا، نہ بتی دا، نہ چن دا، کوئی عجیب ہی چانن۔ گھڑا چک کے دیکھیا تے وچ امام حسین دا سر نظر آیا۔ امام عالی مقام دی داڑھی، چہرہ اوہ پہچان گئی۔ اوہ دھڑام کر کے گر گئی اور زور دی آواز دتی، وا حسینا! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! عرض کیتی ہے، حسین، میرا اس گناہ کوئی گناہ نہیں، اس جرم وچ میرا کوئی حصہ نہیں۔ اوہ جس ویلے ہوش آئی، اٹھی، گئی مرد دے کول، آواز دتی، خولی! ہاں، ہاں، خولی نے کہیا، تھک کے آیا، اج آرام کرن دے۔ اوہ کہن لگی، نہیں، میری گل سن۔ خولی جاگیا، کہن لگی، کوئی عورت ہور تلاش کر لے، چابیاں ایہہ لے لے، بچے سنبھال لے، میں تیرے کولوں جا رہی ہاں۔ اوہ کہن لگا، توں اچھی بھلی نیک عورت، عورت دو صورتاں چ جا سکدی ہے، یا تے میں مر جاواں، توں بیوہ ہو جائیں تے ہور دے نکاح کر 4 مہینے 10 دن توں بعد، یا میں طلاق دیاں، توں عدت گزار کے نکاح کر۔ اس طرح کس طرح جانی ہے، تیری عبادت ہی ضائع ہو جائے۔ عورت کہن لگی، تیجی صورت وی ہے، مذہب مرد عورت دا نہ رلے تاں وی ٹر جاندی ہے۔ میرا تیرا عقیدہ نہیں رلدا، اس وقت میں جا رہی ہاں۔ اوہ کہن لگا، میرے عقیدے تیرے عقیدے چ کی فرق ہے؟ میں وی کلمہ، توں وی کلمہ۔ اوہ کہن لگی، تیرا کلمہ جعلی تے جھوٹا، میرا کلمہ اصلی محبت والا۔ فرق ایہہ پے گیا کہ توں قاتل حسین دا تے میں عاشق حسین دی۔ میں امام عالی مقام دی محبت کرنے والی، میں تیرے گھر کسے قیمت تے نہیں رہ سکدی۔ نکل پئی عورت۔ خولی اٹھیا، فوراً دہائی پا کے بچیاں نوں جگایا، کڑیو، مڑیو، جاتکو، بچیو، اٹھو، صبیان و اطفال، آؤ ماں نال رس کے توں چلی جے، پھڑ لو۔ بچیاں جا کے امی دے پیراں جپھے مارے، کرتے پھڑ لئے، چادراں پھڑ کے کھچیاں، دوپٹیاں ہتھ پایا، اگے ہو کے ہتھ اس طرح بدھے، ہائے اماں، ساڈے ولوں ویکھ، ساڈے باپ دے کرتوتاں ولوں نہ ویکھ، ساڈے تے شفقت کر، ساڈے تے محبت کر، ساڈے تے رحم کر۔ سانوں کون تعلیمی اداریاں جان لگیاں پکا کے دیوے گا؟ بچیاں عرض کیتی، سانوں کون جمعے والے دن نہواوے گا؟ اسیں گھر نہ پرتے تے کون یاد کرے گا؟ بسترا راتی اتوں اتریا تے کون دیوے گا؟ ایہہ جیہڑا اماماں واسطے ظالم ہے، ساڈے واسطے کس طرح رحم کرے گا؟ امی، ساڈے ولوں ویکھ۔ ماں نے فرمایا، بچیو، بے شک تسی میرے واسطے مرکز محبت بھی ہو، راحت جان بھی ہو، اور میرے باغ دے پھول بھی ہو۔ فرمایا، میرے دل دی کھلی ہوئی کلی بھی ہو، میں تہاڈے نال محبت بھی بڑی ہے، اور اولاد توں بڑھ کے ہور محبت دا کوئی مقام ہی نہیں ہوندا، لیکن میں مجبور ہاں۔ بچیو، عرض کیتی، مجبوری کی اے؟ فرمایا، تہاڈے اتے ناں جس ویلے بولے گا، فلاں ولد خولی تے دختر خولی، دھی اتے وی اوہدا ناں تے باپ تے وی اوہدا ناں۔ فرمایا، بچے اتے وی اوہدا ناں، بیٹی تے وی اوہدا ناں، ناں مڑ اوہدا ہی بولنا اے۔ تے جتھے خولی دا ناں بولے، اوتھے میں پکا کے نہیں دے سکدی۔ میں ہن تہاڈی محبت ولوں ویکھاں کہ فاطمہ دے پتر ولوں ویکھاں؟ میرے بس دی گل کوئی نہیں، میں ہن تہاڈے کول نہیں رہ سکدی۔ او بی بی دھاڑاں مار کے نکلی، تاریخ والیاں لکھیا رستے وچ تھک گئی۔ جس ویلے کوفے چوں نکلی، تھک گئی، پیراں تے چھالے پے گئے، مدینے شریف ول منہ کر کے دوڑدی جاندی سی اور عرض کردی جاندی سی، اے مولا، ہر کسے نوں موت آؤنی آؤنی اے، لیکن مینوں اجے نہ آوے، مینوں اک واری جنت البقیع وچ جا لین دے اور حسین دی ماں دی قبر اتے جا کے عرض کر لین دے اور میں بی بی نوں دس لین دے، اے نہ ہووے کہ مرد نال اس دن میں وی نال ہی پس جاواں، گھن دے نال لکڑی وی ماری جائے، فرمایا میں وی نال ہی پسدی چلی جاواں، میرے نال اس طرح نہ ہووے۔ میں بی بی the قبر تے جا کے اک واری دس لین دے، مینوں کملی والے دے دربار جا لین دے، اور جو جو گزری او مینوں سنا لین دے، جو جو گزری او مینوں سنا لین دے، جو جو گزری او مینوں سنا لین دے۔ مینوں جس طرح امام دا سر نظر آیا تے جوں مینوں پتہ لگا تے جوں میرے کولوں لوٹا گر گیا تے جوں میں بے ہوش ہوئی تے جوں میں اولاد نوں چھڈ کے ٹر پئی، اک واری کملی والے دے دربار جا لین دے، تے جو جو گزری او مینوں سنا لین دے، جو جو گزری او مینوں سنا لین دے۔ مولا، اک واری مینوں اوتھوں تک جان دے۔ ایہہ واقعات محبت والیاں دے وی پیش آئے، اللہ انہاں نوں جزا دے۔ اور ظالماں نوں اللہ سزا دتی، اس ویلے دتی اور دیوے گا انشاءاللہ۔ اللہ۔ Upload by Mr. Thalia.